جماعت اہل حدیث کے مایہ ناز خطیب پاکستان قاری القرآن حضرت مولانا سیف اللہ خالد صاحب ملتانی تشریف لاتے ہیں خطاب کے لیے۔ نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، کتاب و سنت، علماء اہل حدیث، شان مصطفیٰ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا فريق له ولا نظير له ولا مثل له ولا له المثال۔ نشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ يا
أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. انتہائی باوقار، قابل صد احترام، معزز محترم علماء کرام، قراء اعظام اور ذی وقار میرے معززین علاقہ، حاضرین، سامعین، بھائیوں، بزرگوں، ساتھیوں، اللہ سبحانہ و تعالی مالک الملک، اللہ ارحم الراحمین، خالق کائنات، مالک ارض و سما، حی و قیوم، تنہا و یکتا، محض اپنی رحمت اور اپنے فضل دے نال میرا اور آپ سب دا خاتمہ ایمان تے فرمائے. اللہ سونا دواں جہاناں دے شر کولوں خالق کائنات ہر مسلمان نو محفوظ فرمائے، اور رب کائنات اساں سارے نو، ساری اولاداں نو برے وقت کولوں، برے لوگاں کولوں، بری مجلس اور محفل کولوں، بری سوچ کولوں اللہ ہر مسلمان نو محفوظ فرمائے. میرے دوستوں اور بھائیوں، میرے تو پہلے تساں جماعت دے عظیم خطیب، مناظر، سرمایہ اہل حدیث حضرت مولانا عبداللہ نثار صاحب حافظہ اللہ دا پرمغز خطاب سماعت فرمایا ہے. قرآن و سنت دی روشنی دے اندر انہوں نے میری اور آپ دی اصلاح دی کوشش کیتی ہے. خالق کائنات ہر مسلمان دی زندگی نو قرآن و سنت دے مطابق بنان دی توفیق عطا فرمائے. میرے دوستوں اور بھائیوں، رسول رحمت صلی اللہ علیہ وسلم کائنات دے امام اور مرشد، اللہ رب العزت دی مخلوق وچ جو اپنی مثال آپ ہیں، مخلوق وچ کوئی بھی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ہمسر ثانی نہیں ہے. آپ اپنے کمالات دے اندر، عادات طیبات دے اندر، خصائل مبارکہ دے اندر، اپنے اوصاف حمیدہ دے اندر آپ تنہا اور یکتا نے، اللہ نے آپ جیسا کوئی بھی نہیں بنایا ہے. حضرات محترم، نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے اندر جو اللہ نے کمالات رکھے نے، بحیثیت محمد صلی اللہ علیہ وسلم دے آپ دے جو اوصاف حمیدہ نے، آج تک کوئی دشمن بھی رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے انہاں کمالات دا، عادات طیبات دا، خصائل مبارکہ دا، کمالات دا دشمن بھی انکار نہیں کر سکیا جو اللہ رب العزت نے پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اندر بحیثیت محمد دے رکھے نے. صلی اللہ علیہ وسلم بحیثیت رسول دے نہیں، بحیثیت محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ نے جو آپ دے خصائل، عادات، طیبات بنائے نے،
آج تک کوئی دشمن بھی یہ نہیں کہہ سکیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اے وصف اے کمال بحیثیت محمد صلی اللہ علیہ وسلم دے غلط ہے. کسی نے اعتراض کیتا ہوئے کوئی ایک دشمن رسول بھی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے ذاتی کمالات دا انکار ہے نہیں کر سکتا. میں ایک مثال نال سمجھانا کہ اللہ رب العزت نے آپ دے اندر ایک وصف رکھے ہے بحیثیت محمد صلی اللہ علیہ وسلم دے، بحیثیت رسول دے نہیں. اللہ نے جدوں کو اللہ دے پیارے پیغمبر نو پیدا فرمایا ہے، آپ دا وصف ہے کہ آپ دی زندگی دے اندر کدی بھی آپ دے دونوں ہوٹھاں وچوں کوئی بات جھوٹی نہیں نکلی ہے. زندگی دا کوئی ایک لمحہ ایسا نہیں ہے کہ کوئی بدترین دشمن بھی اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا اعتراض کر سکے کہ محمد صلی اللہ علیہ وسلم دے ہوٹھاں وچوں فلاں وقت دے اندر، بچپن دے اندر، جوانی دے اندر، کسے زندگی دے مرحلے دے اندر اللہ دے پیارے پیغمبر دے انہاں دو ہوٹھاں وچوں جو بات نکلی ہے وہ جھوٹی ہے، غلط ہے. آج تک کوئی یہودی بھی اللہ دے رسول دی اس صفت دا انکار نہیں کر سکتا. کائنات دے اندر بڑے تو بڑا دشمن اللہ دے رسول دا ابو جہل ہے. اس کو پوچھا گیا کہ محمد صلی اللہ علیہ وسلم معاذ اللہ کوئی جھوٹ بول دے نے؟ جھوٹے نے کدی جھوٹ بولے ہے؟ رب دا قرآن آخدا کہ ابو جہل آکھن لگا کملیا میرے کو پوچھنا ہے جو محمد کدی جھوٹ بولے ہے؟ میں کدی آکھے محمد جھوٹا ہے؟ اللہ دا قرآن آخدا فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ، میرا پاک پیغمبر تیری بات آئے، تیرا نمبر آئے، تیرے وجود دا مسئلہ آئے، تیرے اوصاف حمیدہ دا تذکرہ آئے، تیری سچائی دا نمبر آئے، فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ، اے بدترین ابو جہل بھی اقرار کردا کہ میں محمد نو جھوٹا نہیں آکھدا. فَإِنَّهُمْ يُكَذِّبُونَ فَإِنَّهُمْ لَا يُكَذِّبُونَكَ وَلَكِنِ الظَّالِمِينَ بِآيَاتِ اللَّهِ يَجْحَدُونَ. سونیا تیری زبان دا انکار نہیں کر دے، جدو بھی انکار کر دین ساڈی آیات دا، شریعت دا انکار کر دین. دنیا دا بدترین دشمن بھی نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے بارے عقیدہ نہیں رکھدا ہے کہ اللہ دے پاک پیغمبر دی زندگی وچ کدی انہاں دو ہوٹھاں وچ جھوٹ نکل گیا ہوتا. حضرات اللہ دے پیارے پیغمبر محمد رسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وسلم امام الانبیاء، اللہ دے پاک پیغمبر حدیث بخاری شریف دے اندر بھی ہے، سیرت دیاں کتاباں دے اندر بھی ہے. نبوت دا چھٹا یا 7واں سال ہے، اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ طواف پہ کردے نے. طواف کردے ہویا اللہ دے پاک پیغمبر بیت اللہ دا چکر پہ کردے نے. حتیم دے قریب مکے دے قریشی چودھری سردار سارے اللہ دے رسول دی رسالت دے دشمن اے حتیم دے پاس بیٹھے نے. اللہ دے پیارے پیغمبر نے بیت اللہ دا طواف شروع کیتا ہے. جدوں پہلا چکر آندے نے انہاں دے کول انہاں چودھریاں نے، قریشیاں نے، سرداراں نے، وڈیریاں نے اللہ دے پیارے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا استہزاء اڑانا شروع کر دیتا ہے، مذاق کرنا شروع کر دیتا ہے. آپ تے پھبتیاں کسنیاں شروع کر دیتیاں، آپ صلی اللہ علیہ وسلم تے کیچڑ اچھالنا شروع کر دیتا. اللہ دے پیارے پیغمبر انتہائی متانت نال، سنجیدگی نال، وقار نال، خاموشی نال اپنے طواف دا پہلا چکر مکمل کر دینے اور آپ صلی اللہ علیہ وسلم نے انہاں دے کسے استہزاء زبان درازی دا جواب نہیں دیتا ہے. دوسرا چکر اللہ دے پاک پیغمبر پھر طواف دا شروع کیتا. جو ہی انہاں دے قریب آئے پہلے تو زیادہ مذاق، پہلے تو زیادہ تبرہ، پہلے تو زیادہ استہزاء، پہلے تو زیادہ بکواسات، خرافات. اللہ دے پاک پیغمبر نے انتہائی متانت، سنجیدگی، وقار، خاموشی نال
طواف دا دوسرا چکر بھی مکمل فرمایا ہے اور کسی قسم دے انہاں دے استہزاء مذاق دا جواب نہیں دیتا. توجہ کرنا، تیسرا چکر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم شروع کیتا ہے. پھر حتیم دے پاس بیٹھے قریشیوں کو آئے، پہلے تو زیادہ بکواسات، خرافات، الزام، اتہام، بہتان اللہ دے پیارے پیغمبر تے آوازیں کسنے شروع کر دیتے، مذاقاں کرنی شروع کر دیتیاں، استہزاء کرنا شروع کر دیتا، الزام تراشیاں. اے دیکھو محمد جدوں دا آیا ہے، مکے دے اندر امن ختم ہو گیا ہے، بھرا بھرا دا دشمن ہے، باپ بیٹے دا دشمن ہے، ایک ایسا آیا ہے قوم دا فلاں فلاں جو ہی زبان دے اندر آئی بکواس کیتی. اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے چکر روک دیتا ہے. چکر روک کے آپ نے زبان وچ ایک جملے نکلدے نے. توجہ کرنا، جملے کس نو کہہ رہے نے؟ وہ مذاق کرنے والے نو. اللہ دے رسول کے جواب کس نو دے رہے نے؟ اپنے دشمنوں نو. اللہ دے رسول جواب کس نو دے رہے نے؟ جو اللہ دے رسول نو رسول نہیں من دے. امام الانبیاء نے طواف روک کے اپنا جواب دیتا ہے، فرمایا سنو اتسمعون یا معشر القریش، اور قریشیوں سن دے ہو میری بات توجہ نال سننا. اے مخاطب کلمے پڑھنے والے نہیں، اے مخاطب میرے نبی دے نا دیاں دیگاں پکان والے نہیں، اے مخاطب میرے نبی دی جتی دے نقش اپنے سینے تے سجان والے نہیں، اے مخاطب کوئی میرے پاک پیغمبر دی ولادت تے دیگاں پکان والا نہیں، اے مخاطب کوئی انگوٹھے چومنے والا نہیں. دشمن ہے اللہ دے رسول دا. اللہ دے رسول نے فرمایا تسمعون یا معشر القریش، اور سنو قریشیو والذی نفسی بیدہ لقد جئتکم بالذبح، قسم ہے اس ذات دی جس دے ہاتھ وچ میں محمد دی جان ہے. لقد جئتکم بالذبح، میں تساں سارے سرداراں نو ذبح کرن واسطے آیا. جو ہی اللہ دے پیارے پیغمبر دے الفاظ زبان وچوں نکلدے نے، اور نبی دا استہزاء کرنے والے، نبی تے تبرہ کرنے والے، نبی دا مذاق اڑان والے، اللہ دے رسول تے کیچڑ اچھالن والے نے جو ہی زبان پیغمبر وچ یہ سنیا کہ میں تواڈے ذبح کرن واسطے آیا، انہاں دشمناں دے چہرے دیاں ہوائیاں اڑن لگ جاندیاں نے، رنگ زرد پہ جاندا ہے، چہرے خوف زدہ ہو جاندے نے. پھر اللہ دے رسول دیاں منتاں کرن لگ جاندے نے، ترلے کرن لگ جاندے نے، اللہ دے رسول نو مناون لگ جاندے نے. کیوں؟ گجرات والے ہو اس واسطے یہ دشمن ہے محمد رسول اللہ دا، پر اس نو یقین ہے کہ جو مصطفیٰ کی زبان وچ نکل گیا ہے آسمان بدل سکتا ہے، زمین پھٹ سکتی ہے، کائنات تہہ بالا ہو سکتی ہے. محمد رسول اللہ دی زبان وچ جو نکل گیا ہے وہ غلط نہیں ہو سکتا ہے. حضرات، امیہ بن خلف مکے دا بدترین میرے پاک پیغمبر دا دشمن ہے. یہ وہ امیہ ہے جو حضرت بلال نو اگ دے انگارے تے لٹان والا ہے. اللہ دے پیارے پیغمبر دا دشمن زمانہ جہلیت دے اندر عزت یارانہ تے دوستی ہے حضرت سعد ابن عباد رضی اللہ تعالی عنہ نال. یہ بھی سردار نے اپنے قبیلے دے اتفاق نال حضرت سعد مسلمان ہو جاندے، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ہجرت کر جاندے. انہاں دا یارانہ اسی طریقے نال ہے. حضرت سعد زمانہ اسلام دے اندر اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی ہجرت دے بعد مکے آندے اپنے پرانے یار امیہ بن خلف دے مہمان بندے نے، ٹھہر دے نے اس دے کول. تے آپ فرماندے حضرت سعد کہ امیہ میں یار بیت اللہ دا طواف کرنا چاہنا. امیہ کہنے لگا اجے رش ہے، اجے لوگ موجود نے، تو مسلمان ہے، محمد صلی اللہ علیہ وسلم تواڈے کول ہجرت کر گئے، تساں انہوں پناہ دیتی ہے، تواڈی دشمنی چل رہی ہے، تانوں انہیں طواف تے کوئی نہیں کرن دے گا. ذرا ہولاں گاری ہو جائے، لوگ چلے جان گے، بیت اللہ خالی ہو جائے گا، پھر میں موقع دی مناسبت تے تینوں بلاواں گا، تو طواف کر لیں. دوپہر تو تھوڑا دیر پہلے امیہ کہندا سعد جاؤ جا کے طواف کر لو، اس وقت مکے دے اندر رش نہیں ہے. حضرت سعد طواف کرن واسطے آئے. جو ہی طواف شروع کیتا اتفاق نال بدترین اللہ دے رسول دا دشمن ابو جہل
فرعون امت بھی اس طرف آ جاندہ ہے. دیکھے اس نے اجنبی آدمی بڑے اطمینان سکون دے نال طواف پہ کردا ہے بغیر ساڈے پوچھے دے. اساں بیت اللہ دے مجاور، میں مکے دی وادی دا سردار، میرے پوچھے بغیر اس اطمینان نال ایک اجنبی آدمی طواف پہ کردا ہے. کہنے لگا کون ہے تو طواف کردا؟ حضرت سعد کوئی موچی پاولی جلاہیا کمی تو ہے نہیں، وہ بھی قبیلے دا سردار ہے. کہنے لگا تو کون ہونا مینوں روکن والا؟ تیری کیا جرت ہے اللہ دے گھر تو روکنا؟ تو کون ہونا بیت اللہ دے طواف تو روکن والا؟ تو تکرار بڑھدی ہے. امیہ دوڑ کے آیا تے اس نے آن کے حضرت سعد نو کہا یار سعد تو جان دے معاملے نو ٹھنڈا کر، اے وادی دا سردار ہے، اس علاقے دا چودھری ہے، تو خواہ مخواہ لڑدا پیا. حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ اس دی بات دا انتہائی دکھ ہویا کہ اس بدبخت نے میرا یار ہو کے تے حمایت اپنے علاقے والے دی کیتی سی. وت بھی اپنے گھر دے دی گھر تے وٹا رکھی اس اپنے علاقے والے دی حمایت میری حمایت نے کیتی. میں دا یار نالے پردیسی نالے مسافر راتاں میرے کولو ٹکدا ہے، علاقے چ مدینے چ آئے تے میرے کولو رہندا ہے. شام دی تجارت نہیں ہو سکتی جب تک میں اس دا ساتھ نہ دیواں تے اج اس ابو جہل دا ساتھ دیتا. حضرت سعد رضی اللہ تعالی عنہ غصے دی حالت دے اندر اس نو اے بات کہہ دیتی کہ اللہ دے پیارے پیغمبر محمد الرسول اللہ، سارے اکھو صلی اللہ علیہ وسلم کلمہ پڑھنا لیا صلی اللہ علیہ وسلم نے، میں خود سنے ہیں کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ امیہ تینوں محمد الرسول اللہ دے یار قتل کرنگے. اے بات غصے دے اندر جو راز ہے دس دیتا کہ تینوں یار مصطفیٰ دے قتل کرنگے. میں اللہ دے رسول کو سنے، امیہ دشمن ہے اللہ دے رسول دا. جو ہی اس نے سنے کہندا سعد محمد صلی اللہ علیہ وسلم نے گل کیتی، اللہ دے رسول نے آکھیا ہے کہ محمد رسول اللہ دے ساتھی مینوں قتل کرنگے. ہاں اللہ دے رسول آکھیا. حضرات اس امیہ بن خلف دے چہرے تے اتنا خوف و ہراس، اتنا خوف و ہراس آیا اس دا چہرہ زرد پہ جاندا ہے، اے کولو قدم نہیں اٹھائے جاندے. بڑا مشکل ترین اے اپنے گھر دے اندر پہنچدا ہے. اتنا خوف اس دے چہرے تے ہے کہ بیوی اس دا چہرہ دیکھ کے پہچان جاندی ہے کہ امیہ دی باہر کسے نال لڑائی ہو گئی ہے. اس واسطے کہ چہرے تے خوف ہے، پریشانی ہے، رنگ زرد پہ ہے، پیلا رنگ ہے، یہ چہرے تے ہوائیاں اڑتی ہیں پہ کدھر لڑائی ہو گئی. بیوی پوچھتی امیہ خیر ہے؟ اتنا تو خوف زدہ، کوئی لڑائی ہو گئی ہے کسی نال؟ آدھا لڑائی کوئی نہیں ہوئی، اے میرا یسربی یار مدینے والا اس سعد آخدا ہے کہ محمد صلی اللہ علیہ وسلم نے آکھیا ہے کہ میرے یار اس امیہ نو قتل کرنگے. حضرات بیوی نے جدو بات سنی بیوی دا چہرہ بھی خوف زدہ ہو جاتا ہے. دونوں میاں بیوی انتہائی پریشان ہو گئے، پریشان ہو کے ایک تجویز پہ کر دیں کہ آج تو بعد امیہ مکے چو باہر نہیں جائے گا. حضرات میں تانوں کلمے دا واسطہ دے کے پوچھنا، اے نبی دا دشمن ہے، اللہ دے رسول دے یاراں نو ستان والا ہے، اس کلمہ نہیں پڑھیا ہے مگر اس نو یقین ہے کہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو کہہ دیتا ہے آپ دی زبان وچوں جو نکل گیا ہے اس ساری کائنات تے الٹ پلٹ ہو سکتی ہے، آسمان و زمین دا نظام بدل سکتا ہے، سورج اپنی جگہ تے بے نور ہو سکتا ہے، محمد دی زبان وچوں جو نکل گیا ہے وہ غلط ہو سکتا. اج میں مسلمان، میں کلمے پڑھن والا، میں نبی دا عاشق، میں دیوانہ رسول اللہ دا، میں نبی دے نام تے دیگا پکان والا، میں نبی دی ولادتاں تے جشن منان والا، میں نبی دی ولادت کی خوشی دے اندر بازار سجان والا، جھنڈیاں لگان والا، نبی دے نام تے میں یارانے لگان والا اور نبی دے نام تے اپنے انگوٹھے چومن والا.
اج مینوں نبی دی زبان تے یقین نہیں ہے، مینوں مصطفیٰ دے بولن تے یقین نہیں ہے، مینوں مصطفیٰ دی سچائی تے یقین نہیں ہے۔ اللہ دا رسول کہہ رہے ہیں لعن اللہ المحلل والمحلل لہ، اللہ دی لعنت ہوے حلالے کرن تے کران والےاں واسطے۔ او لوگو ایک دشمن ہو کے زبان پیغمبر تے یقین کردا ہے، اج کلمہ پڑھ کے مصطفیٰ دی بات تے یقین نہیں کردا۔ میں کیسا مسلمان؟ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم او ہستی نے کہ اللہ نے جو کمال مصطفیٰ دے اندر رکھے نے، کائنات دا دشمن بھی اللہ دے رسول دی صفات دا انکار کر سکدا؟ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس دنیا تے تشریف نہیں لایا، تقریباً 2000 سال پہلے تورات اللہ نے موسیٰ کلیم اللہ تے نازل کی تھی۔ حضرت عطا ابن یسار بخاری شریف دی حدیث ہے، اپنے استاد نبی دے صحابی حضرت عبداللہ ابن عمر ابن العاص کو پوچھتے اخبرنی عن صفت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی التورات، اے استاد محترم رسول اللہ دے صحابی مینوں اے دسو اللہ دے رسول دے او کمالات او اوصاف حمیدہ، آپ دی عادات طیبہ، آپ دے او کمالات جو خالق کی کائنات نے تورات دے اندر آپ دی پیدائش تو بھی 2000 سال پہلے اللہ نے جنہ صفتاں نال بنی اسرائیل دے اندر سونے مصطفیٰ دا تعارف کرایا ہے، مینوں بھی وہ صفتاں دس اللہ نے کنہ صفتاں نال اپنے پاک پیغمبر دا بنی اسرائیل دے اندر آپ دی پیدائش تو 2000 سال پہلے موسیٰ علیہ السلام دی امت نو اپنے محبوب پیغمبر دا تعارف کنہ اوصاف حمیدہ نال کرایا ہے۔ حضرت عبداللہ ابن عمر ابن العاص رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ہاں اجل سنیے، اللہ دے پیارے پیغمبر دے بعض اوصاف جو اللہ نے تورات وچ بیان کیتے نے، او بعض صفتاں اللہ نے اپنے محبوب پیغمبر دیاں قرآن وچ بھی بیان کیتیاں نے۔ آئیے سنیے، پھر میں اور آپ کلمہ پڑھنے والے جھانک کے اپنے دلوں دے اندر دیکھیے کہ اج میں نبی دا عاشق ہو کے کلمہ پڑھن دے بعد اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے انہاں اوصاف حمیدہ نو مننا ہاں یا نہیں مندا جنہ اوصاف نال اللہ نے اپنے محبوب پیغمبر دا 2000 سال پہلے اپنے پاک پیغمبر دی آمد تو پہلے کائنات انسانیت نو تعارف کروایا ہے۔ اللہ دے پیارے پیغمبر محمد رسول اللہ سب کہہ دو صلی اللہ ہو۔ چاول کھادی بیٹھے ہو کہ کاشا نہیں ملی؟ میں تو انہی لگتا ہے ساڈے تے پنجابی علاقے چ چاول بھی رجا تے کھوینے ہاں تے اساں نے مارکا اساں پیسے تے لینے کوئی نہیں، مولوی نہیں نیندر دتی جاوے ہے۔ بیدار ہو کے بیٹھو، میں بات کرنی ہے بہت دور تک انشاءاللہ۔ حضرت عبداللہ ابن عمر ابن العاص فرمانے ہاں میں دسنا اللہ نے کنہ صفتاں نال تعارف کرایا سونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا۔ اللہ نے تورات دے اندر فرمایا موسیٰ کلیم اللہ تے نازل ہوئی تورات، آیات تورات دیاں نے، اور جب تک انہاں آیات تے بنی اسرائیلی ایمان نہ لے آئے موسیٰ علیہ السلام دا کلمہ بھی پڑھدا رہ جائے اس وقت تک مومن نہیں بن سکتا۔ جب تک تورات دی انہاں آیات تے یقین اور ایمان نہ رکھے اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اوصاف اور آپ دے کمالات دا اقرار نہ کر لائے۔ اللہ نے تورات دے اندر کیا فرمایا؟ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وحرزا للامین۔ اللہ پاک فرماندن تورات دے اندر
او موسیٰ کلیم اللہ دے منن والے ہو اللہ تورات نازل کیتی موسیٰ کلیم اللہ تے اپنے محبوب محمد رسول اللہ دا تعارف کروایا ہے او موسیٰ کلیم اللہ دے منن والے ہو میں اپنا آخری پیغمبر جڑا بھیجنا ہے محمد رسول اللہ کہہ دے صلی اللہ علیہ وسلم او دی صفت کیا ہونی ہے میں کیہو جیا محمد دنیا تے بھیجن والا ہے اللہ پاک فرمانے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا بنی اسرائیلیو آخری میرا نبی جڑا آمنا ہے جندہ 2000 سال پہلے میں تعارف پہ کرینا شاہدہ او میرا گواہ ہونا ہے میری شریعت دا شاہد ہونا ہے میں جس نو آخری نبی بناونا ہے او دا پہلا وصف تے کمال میں رکھیا ہے شاہدن او میری شریعت دا گواہ ہونا ہے بنی اسرائیلیو یاد رکھ لو جدہ میرا محمد دنیا تے آ گیا ہے میں انہوں نبوت دے تاج پوا لائے مت میری شریعت نبوت دا آخری گواہ میرا محمد رسول اللہ ہونا ہے مت سنو بنی جدہ میرا محمد دنیا تے آ ونجے متو دی شہادت آخری شہادت ہونی ہے او دی گواہی آخری گواہی ہونی ہے میرے محمد رسول اللہ دے مقابلے دے اندر تورات دیاں گواہیاں کوئی نہیں چلنیاں کہیں نبی دیاں شہادتاں نہیں چلنیاں 2000 سال پہلے اللہ بنی اسرائیلیاں نو دسدا پیا ہے او بنی اسرائیلیو تواڈے اندر نبی آمنے میرے رسول آمنے پر سنو جدہ میرا محمد دنیا تے آونجے میں اپنے محمد نو شاہد بنایا ہے میرا محمد جتھے گواہی دے دے گا اتھے کہیں ہور دیاں گواہیاں نہیں چلنیاں متا میرا محمد بھی آ جاوے تے تساں کہ آئے جو سلیمان علیہ السلام دیئے گلے میرا محمد آ جاوے ان دے مقابلے دے اندر تساں کو جی مصطفیٰ تیری تا اے گلے تے حضرت عزیر انجاکھدا گیا ہے تیری تا اے گلے حزقائیل پیغمبر انجاکھدا گیا ہے تیری تا اے شہادت زکریا علیہ السلام انجاکھدا پیا ہے تیری ان شہادت عیسیٰ علیہ السلام نے تے ان مسئلہ بیان کیتا ہے اللہ پاک فرماندے سنو جب میرا محمد آیا کوئی نہیں میں اپنے یار دے آون تو پہلے اے عقیدہ تہاڈا مضبوط پہ کرے نا اے وعدہ تہاڈے کولوں لیندا پیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا میرا محمد جدا آ جاوے مت کہیں نبی دیاں دے مقابلے چ شہادتاں نہیں چلنیاں کہیں آسمانی کتاب دیاں شہادتاں نہیں چلنیاں کہیں رسول دے حوالے ہی نہیں چلنے مت اتھے شہادت شریعت دی ہوئے گی تے اوہ ہوئے گی جڑی میرے محمد رسول اللہ دی ہوئے گی جس مسئلے تے میرا محمد گواہی چا دے وے اتھے کہیں ہور دیاں شہادتاں پیش نہ پہ کرے آئے جتھے مصطفیٰ آکھ دے وے اے گل انجے اتھے تورات دے حوالے نہ دیوے آئے او بنی اسرائیل والے ہو اتھے میرے کہے پیغمبر دا حوالہ نہ دیوے آئے میں محمد نو شاہد بنا دیتا ہے جدہ میرا محمد آ جاوے مت شریعت چ شہادت مصطفیٰ دی چلنی ہے اور کسے دی نہیں چلنی رب کائنات مسئلہ سمجھا رہے ہیں کہ میرا محمد جدو آ جائے گا آخری میری دین تے شریعت دی شہادت ہونی ہے گویا کہ ختم نبوت دا مسئلہ ہی سمجھایا جا رہا ہے زبان پیغمبر دا تقدس بھی سمجھایا جا رہا ہے مقام رسالت دی عظمت سمجھائی جا رہی ہے میرے محمد دی عزت تے عظمت تے وجاہت تے عصمت تے رفعت اتنی میں بلند بنائی ہے جتھے ہوٹھ محمد دے بول پہن گے او اسرائیلی اوتھے کہیں پیغمبر دا حوالہ بھی نہیں چل سکتا ہے اج میں تیرے کو پوچھنا ہے کہ جتھے ہوٹھ پیغمبر دے بول
رسول نے اتھے اللہ وعدہ لے رہا اسرائیل کولو تورات دے حوالے نہ دیویا ہے کہیں نبی دا حوالہ نہ دیویا ہے انجیل دے حوالے نہ دیویا ہے میرے نبیوں دے حوالے نہ دیویا ہے جتھے مصطفیٰ دی بات آ جائے اتھے حوالے ختم ہو جانے نے مت حوالہ چل دا ہے دلیل چل دیئے شہادت چل دیئے تے محمد دی زبان چل دیئے اج اساں مسلمان ہیں اللہ تے بنی اسرائیلیاں نو آدا پیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وحرزا للامین جتھے میرا یار آ جاوے تے میرا سجن مسئلہ کرے اللہ فرماندے وتا آخری شہادت میرے محمد رسول اللہ دی ہونی ہے اتھے کہے اور دیاں شہادتاں نہیں چلنیاں متا تو آنکھیں جو حضرت صاحب دے پین اے فلانا پیر دا پیا ہے اے فلانا بزرگ دا پیا ہے اے فلانا علامہ دا پیا ہے اے فلانا شاہ دا پیا ہے اے فلانا گدی نشین دا پیا ہے اللہ پاک فرماندے ظالما میں تے اپنے محمد دے جمن تو پہلے وعدہ لے لیا ہے کہ یا ایھا النبی انا ارسلناک شاہدا او بنی اسرائیلیو اج کتاب تورات تے پڑھن والے ہو او انجیل دے حافظوں تے کاریو میرے نال وعدہ کر لو کہ جدا محمد آ کے کسے مسئلے تے شہادت دے اتھے میری نازل کیتی ہوئی آسمانی کتاب دا حوالہ دیونا جائز ہے اج میں تیرے کو پوچھنا کیڑا بھورا مسلمان ہے کہ مصطفیٰ دی حدیث دے مقابلے دے اندر ہے کدی کندوریاں چاہ کے آندا ہے کدی کنزاں چاہ کے آندا ہے کدی عالمگیریاں چاہ کے آندا ہے کدی ملفوظات چاہ کے آندا ہے اللہ پاک فرمانے نو بد نصیب میں تے اپنے محمد رسول اللہ دے بارے اعلان کیتا ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ اور میں تے وعدہ کیتا ہے تینوں آکھیا کہ میں محمد کس واسطے بھیجیا ہے او میرا شاہد ہے تے جدا گواہی دے دے لتؤمنوا باللہ ورسولہ وتوکروا میرے محمد الرسول اللہ دی گال انہیں سنی نہ پہ کریا ہے بلکہ مننی پائے گی چھڑی مننی بھی نہیں اللہ سورہ اعراف دے اندر فرماندا ہے والذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک هم المفلحون اللہ پاک فرمانے فالذین آمنوا بہ وعزروہ چھڑی اے نہیں آکھنا جو ٹھیک ہے حدیث اسائی مننے آئے اللہ پاک فرماندا ہے عزروہ او دی حمایت بھی کرے آئے اکھیا ہے سونے تیری حدیث برحق کے باقی کوئی شے حق نہیں تیرے ہونٹ برحق نے تیرے ہونٹاں دے مقابلے چ او تقدس موسی علیہ السلام دا بھی بڑا ہے اللہ فرماندے نے کلمہ میں او دے نال کلام کیتی وقربہ نجیہ میں او دے نال سرگوشیاں کیتیاں میں اپنی کتاب نازل کیتی میرا اولو العزم رسول ہے پر سنو جتھے محمد آ جائے اتھے اولو العزم موسیٰ کلیم اللہ میں امتی تے بنا سکنا مقابلے چ شاہد بنا سکدا اذا اخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به
ول تنصرنا، او میرے نبیو سن لو تساں بھی میرے نبیو میری توحید تے وحدت تے شریعت دے گواہ، جتھے رسول ونجے اتھے میں کہیں ہور دیاں شہادتاں نہیں لیندا، جتھے میری کتاب ونجے اتھے زمین تے لکھی ہوئی کتاباں دی کوئی حیثیت نہیں ہوندی، جتھے میں امام بھیج دیواں اتھے مخلوق دے بنائے ہوئے دے اماماں دی کوئی حیثیت نہیں ہوندی، جتھے فتوی میری طرفوں آ ونجے اتھے مفتیاں زمین دے لکھے دے فتوی نہیں چلدے راندے۔ او میرے نبیو بڑے اولو العزمو بڑے رسولو بڑی شاناں والے ہو، پر میں جڑا عزت والا محمد پہ بھیجنا جے تہاڈی زندگی دے اندر آ ونجے، او میرا موسیٰ کلیم اللہ او اعلان کر کے جاونے ان یا ایھا النبی انا ارسلناک شاہدا، او میرا عیسیٰ تینوں اعلان کرنا پونا ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ ہائے ہائے اللہ نے وعدہ ہی نہیں لیا، جو کدوریاں پہ چل سن، کنزاں چل سن پہ، ملوانیاں دے فتوے چل سن پہ، وہ لوگوں سنو وہ دور ختم ہو گیا جدا ملا حلالے دے نا تے لوکاں دیاں عزتاں پامال کردا ہے۔ ہن اہل حدیث پیغمبر دے وارث دنیا تے جاگ گئے نے، ہن نبی دی شہادت چلے گی، ہن نبی دی گواہی چلے گی، ہن کالا کالا رسول اللہ دی صدا چلے گی۔ ہن ملک دا میرا وزیر صدر کیوں نہ ہوئے، او مولویاں نو کہہ دے مولویو مینوں سود حلال کر دیو، رب ذوالجلال دی قسم جب تک زمین دے سینے تے اہل حدیث موجود نے کوئی ملا بھی کسی صدر دی خواہش سے میرے نبی دی شریعت نو بدلن دی طاقت نہیں رکھدا۔ ایک کوئی یہودی کہ صدر صاحب آکھن میری مینوں تساں سود حلال کر دیو، سنو صدر محترم تیری عزت آبرو اپنے مقام تے ہے، تیرا منصب اپنے مقام تے ہے، تو میرے ملک دا اسلامی ریاست دا صدر ضرور ہے، میں تینوں صدر ضرور تسلیم کرنا ہے، لیکن یہ قوم یہودی قوم نہیں ہے، یہ عیسائی قوم نہیں ہے، اس دے اندر وہ قوم موجود ہے جو دنیا کائنات تے زبان پیغمبر دے مقابلے کسی قسم دی کمپرومائز نہیں کر دی، گردنا کٹ سکتی ہے، پیغمبر دی حدیث تے سودے بازی نہیں ہو سکتی ہے۔ سنو اللہ نے کیا فرمایا ہے، اللہ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا۔ او بنی اسرائیلیو جڑا محمد کہہ دے صلی اللہ کہہ دے جڑا میرا یار محمد صلی اللہ علیہ وسلم او میرے دین تے شریعت دا شاہد گواہ، میرا محمد جتھے گواہی دے دے اتھے غیراں دیاں سوچاں چل دیاں نہیں ہوندیاں، اتھے مخلوق دے فتوے نہیں چل دے ہوندے، کیوں جو میں اپنے یار محمد الرسول اللہ نو شاہد بنایا ہے۔ اسے واسطے اس دور دے اندر او کتاباں پڑھن والے اپنے آپ نو عالم آکھن والے احبار تے روبان بڑا ناز آئی انہاں نو، اساں آسمانی کتاباں دے مالک آئے، آسمانی کتاباں دے جانن والے آئے، وہ ساری دنیا ان پڑھے اساں جانن والے ہیں آسمانی کتاباں دے، اساں اللہ دی شریعت نو جاننے آئے۔ اللہ پاک صدقے دیا اہل الکتاب، او کتاباں لیو سنو، ہائے ہائے او کتاباں دیاں گڈھڑیاں چاون والے او سنو، جتھے محمد آونجے اتھے کتاباں دیاں کوئی حیثیت نہیں رہ وینی ہے۔ یا اہل الکتاب قد جانا رسولنا قد جاکم رسولنا، اللہ پاک فرماندا ہے ساڈا رسول آ گیا تواڈے کولوں، او رسول جیندیاں بشارتاں ساں تورات دے اندر دتیاں نے، او ساڈا رسول
رسول آ گیا یبین لکم علی فترۃ من الرسل ان تقولوا ما جانا من بشیر ولا نذیر فقد جاءکم بشیر و نذیر او جڑا بشیر تے نذیر ہے او جیندیاں میں مبشر تے نذیر دیاں او صفات تورات دے اندر بیان کیتیاں نے او میرا بشیر بھی آ گیا ہے او میرا نذیر بھی آ گیا ہے تے مت آکھو اللہ سانو مغالطہ لگا کھڑا ہے پتہ نہیں محمد سونا صلی اللہ علیہ وسلم اے تیرا بشیر ہے بھی صحیح ہے کوئی نہ ہے اے تیری طرفوں نذیر ہے بھی صحیح ہے کوئی نہ ہے اللہ سانو مغالطہ لگا کھڑا ہے اللہ پاک فرماندے نے میں مغالطے دور کرن واسطے دنیا کائنات نو آکھیا ہے جیڑا میرا بشیر ہے میرا نذیر ہے او تورات انجیل والے او دے اندر مغالطہ کوئی نہیں ہو سکتا ہے میں مغالطے دور کر دیتے میں محمد نو کیوں جیا بنایا ہے اللہ پاک فرماندے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا او یہودیو عیسائیو او دنیا دے اہل کتاب والے ہو میں محمد بشیر نو کوئی عام نہیں بنایا بلکہ میں انہوں سراج منیرہ بنا چھوڑیا ہے جویں چڑھدے سورج وچ شک کوئی نہیں انہیں میرے محمد دے شاہد تے بشیر نذیر ہونے وچ بھی شک ہے اج مولوی نو پتہ کوئی نہیں کہ پوری دنیا دے ملوانے اللہ دی قسم پوری کائنات دے عابدین راکعین ساجدین ساجدات عابدات راکعات پوری کائنات دے ولی غوث کتب ابدال اوتار سارے کٹھے ہو جان انہاں دیاں نیکیاں عبادتاں ذکر اذکار ملفوظات انہاں دے دینی الفاظ انہاں دے اللہ دیاں تسبیحاں ساریاں ایک پڑے دے اندر رکھ دیتی ہے جان میں اہل حدیث ہاں جس نو تو وہابی کہنا ہے جس نو تو گستاخ کہنا ہے میرا عقیدہ سن مصطفیٰ دے بارے ساری کائنات دے خطیباں دے خطاب بھی ساری کائنات دے ذاکرین دے ذکر بھی ساری کائنات دے وظیفے والے دے وظیفے بھی ساری کائنات دے چلے کشاں دے چلے بھی ساری کائنات دے نیکیاں دیاں نیکیاں دفتر دے دفتر ایک پلڑے دے اندر رکھ دیتے جان اور دوسرے پلڑے دے اندر میرے مصطفیٰ دے زبان وچوں نکلے ہویا او لفظ جنوں نسبت مصطفیٰ دے ہوٹھاں نال ہے ایک لفظ ایک پلڑے دے اندر ہوئے دوسری طرف پوری کائنات دے ذکر اذکار ہون رب کعبہ دی قسم ساری کائنات دے نیکاں دے اذکار دا پلڑا ہولا ہو جائے گا مصطفیٰ دی زبان وچوں نکلے ہوئے ایک لفظ ساری کائنات تے بھاری ہو جائے گا تو اس حدیث دے مقابلے دے اندر ملوانے پیش کرنا لوکاں دیاں سوچاں پیش کرنا کہ جی رفع یدین بخاری تہایا ہے پر فلانا نہیں مندا فلان نہیں مندا اللہ فرمانے جدہ میرے شاہد شہادت چ دیتی ہے میرے مصطفیٰ نے کر کے دکھا دیتا ہے میں آخیا سونے جی میں تیرا قول حرف آخر ہے انہیں تیرا عمل بھی کائنات واسطے شہادت شریعت دی حرف آخر ہے رب دا قرآن آخر ہے اللہ قرآن دے اندر فرمانے انزل اللہ علیک الکتاب والحکمہ تھکے بیٹھے ہو مار کا اکے بیٹھے ہو اجے تو میں گل کھولی بھی نہیں اللہ پاک فرمانے نے انزل اللہ علیک الکتاب والحکمہ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا اللہ پاک فرماندے نو جند جیوی
او جوانیاں مانے او میرا یار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تیرے عمل نو بھی اپنی شریعت دا آخری شاہد تے اتھارٹی بنایا ہے. کیوں بنایا ہے؟ اللہ پاک فرماندے ہیں علامہ کما لم تکن تعلم وکان فضل اللہ علیک عظیم. او میرا سجن پاکا تیرے تے اعتراض کرن والا بھورا اعتراض کیوں پیا کریندا ہے؟ تیری عبادت تے کسے نو اعتراض دا حق کیوں ہے؟ علامہ کما لم تکن تعلم تینوں ہر عمل سکھایا ہے تے میں سکھایا ہے. تیری نماز تے اعتراض کیوں کریندا ہے؟ علامہ کما لم تکن تعلم تینوں نماز سکھائیے تے میں سکھائیے. تیرے روزے تے اعتراض کیوں کریندا ہے؟ تینوں روزے دا ڈھنگ تے طریقہ سکھایا ہے تے میں سکھایا ہے. تیرے معاشرت دے قانون تے معیشت دے قانون تے تیرے عدل دے قانون تے تیرے اخلاق دے قانون تے تیری زندگی گزارن دے قانون تے تیرے مسائل تے فضائل تے تیرے احکام دے اندر تیری عبادات دے اندر تیرے طور طریقے دے اندر ہے تیری حسن معاشرت دے اندر ہے. او میرا پاک پیغمبر جیڑا کچھ بھی تو کرنا ہے میں لوگاں نو انا علامہ کما لم تکن تعلم. او ملمانیا جے اعتراض کرنا ہی تے میرے تے کر. میرے محمد دی نماز تے اعتراض نہ کر. میرا محمد اپنی طرفوں سینے تے ہاتھ نہیں بتے. اور میرے پاک پیغمبر نے اپنی مرضی نال ہاتھ نہیں اٹھائے. میرے پاک پیغمبر دی تے وجود دی ایک ایک حرکت میری مرضی نال چل دی. ما تسقط من ورقۃ الا یعلمها ولا حبۃ فی ظلمات الارض ولا رطب ولا یابس. اللہ پاک فرماندا ہے او جویں درخت تو ایک پتا میری مرضی بغیر اٹھے تلے نہیں آ سکدا. آسمان تو بارش دا قطرہ کہ چھوٹا جہا میری مرضی بغیر نہیں آ سکدا. ریت دا ذرہ میداناں وچ میری مرضی بغیر اگے پیچھے نہیں ہو سکدا. اور ظالماں جڑے ریت دے ذرے میرے کنٹرول دے اندر, بارش دے قطرے میرے کنٹرول دے اندر, درختاں دے پتے میرے کنٹرول دے اندر. اور ظالم انسان میرے محمد دی حرکت بھی میرے کنٹرول دے اندر. میرا محمد میری مرضی بغیر رفع یدین نہیں کریندا. میرے محمد دا ہاتھ اٹھنا اس بات دی دلیل ہے علامہ کا معلوم تکن تعلم میں سکھایا تے تا پہ کریندا ہے. کہ تو آنکھیں چونکہ چنانچہ یہ کہ وہ کہ فلاں کے اللہ فرمانے میرے رسول تے میرے شاہد تے اعتراض, میرے طریقے تربیت تے اعتراض, میرا کھا کے میرے تے اعتراض. اس واسطے سورہ اعراف دے اندر اور لوگوں اگر تواڈے دلاں تے زنگ نہیں آیا آئیے اج مقام مصطفیٰ نو سمجھیے. اللہ نے مصطفیٰ دی اتھارٹی کیا بنائی ہے اور جس مصطفیٰ دے ہوٹھاں دیاں اللہ قسماں کھیندا ہے تو اس مصطفیٰ نو مولویاں دے دروازے تے لے کے جانا ہے کہ مولوی یہ محمد دی نماز آنکھیں تے پڑھ لواں, تو آنکھیں تے رفع یدین کراں, تو آنکھیں تے اچھی آمین آکھاں, تو آنکھیں تے میں تشہد وچ انگلی ہلاواں, تو آنکھیں تے میں تورک کراں, تو آنکھیں تے میں اچھی آمین کہاں, تو آنکھیں تے میں سینے تے ہاتھ بننا, تو آنکھیں تے میں ایک وطر پڑھا, تو آنکھیں تے میں نہیں کرا. اللہ فرماندے کائنات تے ملا رہ گئے, میں اپنے نبیوں نو پابند کیتا. لَتُؤْمِنُنَّ بِهِ جو کچھ مصطفیٰ کردا جائے گا تانوں اعتراض دی کوئی حق نہیں, تساں انہیں کر کے وکھاونا ہے. حضرات مگر بد نصیبی کہ آج اللہ دے پیغمبر عیسیٰ علیہ السلام دے بارے اس قوم نے کیا لکھیا کہ عیسیٰ علیہ السلام دنیا تے آن گے, امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی فقہ دے مطابق زندگی گزارن گے. ہائے ہائے ہائے, کاش کہ لکھن تو پہلے 1000 مرتبہ تو سوچ لیندا کہ میں روح اللہ دے متعلق, کلمت اللہ دے متعلق,
آیت اللہ دے متعلق اللہ دے پیارے پیغمبر عیسیٰ علیہ السلام دے متعلق کیا زبان درازی کر رہے ہیں کہ عیسیٰ علیہ السلام اللہ دے نبی نو ایک مولوی دی چوکھٹ دے آ رہے ہیں کہ عیسیٰ علیہ السلام تو بھی انہیں کرنا ہے جی میں امام ابو حنیفہ نے کیتا ہے، تینوں بھی امام ابو حنیفہ دی تقلید کرنی پہے گی، تینوں بھی دی فقہ مننی پہے گی۔ اللہ فرمانے ظالم میں عیسیٰ علیہ السلام کو وعدہ کسے امام دی تقلید دا نہیں لیا، کسے امام دی فقہ دا نہیں لیا، میں عیسیٰ علیہ السلام کو وعدہ لیا تے محمد دے ہوٹھاں تے عمل دا لیا۔ سنیے قرآن اللہ دا، پر اج مولوی سانو قرآن سنائیں دے نہیں، مولوی ادھر ترجمے نال قرآن پڑھنا گناہ ہے، کیوں؟ اس نو سمجھ نہ آ جاوے، انہوں سمجھ نہ آ جائے، اے مردے تے قرآن پڑھ سی قبر تے اکسی ہیں سی چودھری صاحب تواڈے ابے صاحب بری فوت ہو گئے، میرے بڑے پرانے یار ہیں، جے اجازت ہوئے تو میں کوئی رات نو تے قبر تے شبینہ پڑھ لواں۔ ہیں سی تواڈے ابے صاحب ساڈے بڑے ملن والے ہیں، جے اجازت ہوئے تو میں قبر تے قرآن شریف پڑھنا، کیڑا بھورا کے جو نہ وانی۔ ہوں مولوی گیا بیٹھا ہے، ہوں شرموں کو شرموں چودھری آ گیا، اس آگے ہوں آیا تو آپ ہے، میں تو نہیں آخیا، پر ہوں اس تو پوچھا تو صحیح مولوی ہو رہی کاشیا کوئی تاری ڈیمانڈ شیمانڈ ہے، آیا تو اسے ڈیمانڈ واسطے آئی اور مردے نال انہوں کڑی کر دے، جی انہوں غرض ہوندی چودھری دے پیو نال تو انہوں بہا تے آخیا چودھری صاحب اے رب دا قرآن ہے، یہ بخاری شریف ہے، یہ اللہ دے رسول دا عمل ہے، یہ سونے رب دا فرمان ہے، کامیابی ملنی ہے تے اللہ دے حکم تے رسول دے طریقے تے ملنی ہے، سیدھی سیدھی بات، اے گل کیتی نہیں، ہن آیا ڈیمانڈ بنو مولوی جی کاری جی تساں ہن دسو تساں کیشا کھاسو پیسو؟ مولوی آدھا میں بیمار ہاں، میں کاشا نہیں کام نہیں، بس ترا ایک پا دا دیسی چوچا لے کے نہ تے دیسی گھیو وچ پکا چھڑیا ہے، میں کھام نہیں کاشا ہی۔ اچھا سائیں چودھری پھر ٹریا دو قدم اس پھر ہٹتے آکھیا سائیں مولوی صاحب کوئی ہور؟ یار میں بیمار بندہ کاشا نہیں، اچھا چلو نال کوئی حلوہ پکا چھڑیا ہے، چلو ٹھیک ہے جی، کوئی تھوڑی جی ماری جی سوجی شوجی پکا چھڑیا، کوئی چنگی جی وال کر کے، کیونکہ گلا خشک ہو ویندا تھوڑا دیسی گھیو پا لویا ہے، چلو جی ہو گیا ہے، وقت ٹرے ہو سکے میں ہن کام نو وینا تے مولوی تو ساریاں پوچھی جاواں، او جی مولوی صاحب میں تو ویندا پیا ڈیوٹی تے تے وت جے کوئی ہور شاید اچھا جنے وت کوئی دودھ کو 5-7 کلو بھی دھونی دیکھ لیا ہے، اے جا بیمار ہے شدا، باقی جنے وت تساں جلے کام تو آ ویس وت آپ لیکھا کر لیساں۔ حضرات سنیے اہل حدیث تینوں قبراں تے قرآن پڑھن واسطے نہیں، تیرے دلوں دے زنگ اتارن واسطے تیں زندہ نو قرآن سنانا چاہندا ہے کہ سن رب دا قرآن مقام مصطفیٰ کیا بیان کردا ہے۔ اللہ پاک فرماتے فالذین آمنوا فآمنوا باللہ ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون۔ اللہ دا قرآن سن، قرآن سن، قرآن دے نال مغالطے دور ہو جانے، قرآن سن اللہ دی قسم دل دے زنگ اتر جانے، قرآن سنا، قرآن سنیا کر۔ اے حبشی نجاشی بادشاہ نے قرآن دی ایک سورت سنی، حضرت جعفر تیار کولوں تے اللہ دے پیارے پیغمبر دے نازل ہون والی سورت مریم دا ایک رکوع سنن دے بعد اکھاں وچوں آنسو پیا بہاندا ہے تے رو رو کے ادا پیا ہے۔ اللہ پاک فرماندے روندا اس واسطے بیٹھا ہے جو انہوں حق دا پتہ لگ گیا ہے، اج تینوں قرآن کوئی نہیں سنیندا، قرآن کوئی نہیں سنیندا ہے، اج تے انے نو اکھیاں کوئی نہیں پیا دیندا ہے۔ اللہ دی قسم قرآن دے نال دی شریعت دی اکھ کوئی نہیں ہوئے تے دوسری اکھ محمد رسول اللہ دی حدیث دے نال دی کوئی نہیں ہو۔ او بندہ انا ہے جن دے کولوں قرآن دی اکھ بھی کوئی نہیں تے حدیث دی اکھ بھی۔ گل یاد آ گئی، ایک بندہ انا تے انہوں رشتہ کوئی نہیں دیندا، انے نو کون رشتہ دے؟ اے بیچارہ حافظ نبینا نو رشتہ کو نہیں دیندا۔ ایک بندہ ہے او دی دھی ہے بالکل انتہا درجے دی کوڑی،
کالی گٹھی چیچک دے داغ منہ تے اکھیاں نکیاں نکیاں دند اچھالویں ہوٹھ موٹے کوئی اکھیاں لا ویکھ کے لیندا کوئی نہیں اے نبی نے اینو دیندا کوئی نہیں اس آکھیا چلو اسے انے تے میں احسان چا تھپاں تے آکھن لگا حافظ صاحبہ تو قرآن دا قاری ہے تے میری ایک دھی ہے تیرے نال دی شادی کرا دینے سکا ٹھیک ہے نور بھری دا نکاح اس انے حافظ نال چکرایا اے نکاح ہو گیا ہن نور بھری نت انے تے احسان تھپے تے آکھے وے انے وے حافظا جے تیریاں اکھیوں میں نہ تے تو ویکھیا نا مینوں رب نے حسن ہی بڑا دیتا ہاتھ رج کے کوڑی میں تیر میرے پیو نہیں نے تیرے گل چ گھتیا مینوں میرے نال دی سونی کو نہیں روز اس نو یہ گل کرے انے دے دل چ روز حسرت تے ارمان کہ اللہ اکھی دیویں آ چلو میں اپنی اکھی نال اپنی سونی نور بھری نو تے ویکھ لواں اتفاق ہی جو ہویا پنڈ چ ڈاکٹر آ گیا اکھیاں والا اس آخیا بھائی میں جا کے پرچی لواں اس اکھ جا کے چیک کرائی انہاں آخیا دو تو نہیں ملدیاں تے ایک اکھ ٹھیک ہو گئی سی اس آخیا چلو بھلی ایک ہی نور بھری تا اپنی رج کے وینا پیسے مکا کے 1000 روپے جتنا ہے دے کے آ گیا اس آخیا 3 دیہڑے آ میں تیری اکھ ٹھیک ہو گئی سی گھر آیا انا تے ان تے خوشی خوشی ہوئے بھئی اج مینوں اکھیں 2 دن بعد مل وئی سن تے جڑی اے اسمان دی پری ہو رے رج رج کے ویکھساں کیڈی سونی ہونی ہونٹ کیڈے ہونے اکھاں دیاں ہرن والی ہونیاں ماشاءاللہ دند موتیاں طرح ہوسن رنگ چن طرح بکدا ہوسی دل وچ کتنے پتنی اپنے جوڑ بنائی بیٹھا جو آدھی میرے نال دا سونا اس گھر آیا تے ہونے بڑا خوش خوش ودا ہے نہ منجی دے پاوے نال بیڑی بڈھا اڑدا ہے نہ کہ نالی نال اڑدا ہے اج تے بڑا بھجدا تے دھرکدا ودا گھر دے اندر نور بھری پوچھن لگی وے انیا وے حافظا وے تو اج ایڈا خوش خوش ودا ہے اج تے تینوں کدا ہی کوئی اڑان دی نہیں بیان دی بھجدا ودا ہے اس آکھیا او نور بھری اللہ دی قسم میری قسمت جاگ پئی ہے ڈاکٹر پنڈ چ آیا ہے اس آکھیا تیری اکھ بن وئی سی تے میں تینوں رج رج کے تیرا حسن جمال ویکھساں نور بھری جو سنیا اس نو تو پتا جو میرے نال دی کوڑی کوئی نہیں وہ تو سیدھی ڈاکٹر در گئی اس آخیا وے ڈاکٹر تیرے کول کو انا آیا اس آخیا آیا جنے دی ایک اکھ ٹھیک ہو گئی سی اس آخیا جتنے پیسے اس کو لے نہیں اس تو دگنے میرے کو لے لے او دی اکھ نہ بنا میں پیا میں او دی زال ہاں بیوی ہاں تینوں پتہ ہے جی اس نو اکھ مل گئی ایک لحظہ اس مینوں نہیں رکھنا یہ تو میں انا تاں کوڑ ماری کھلیاں جو میرے نال دی سونی کوئی نہیں ڈاکٹر آکھے چلو تیرا گھر نہ اجڑے نور بھری اے انا نہیں رہ جائے انا آیا اکھ بنوان واسطے اس آکھیا اکھ بنا اس آکھیا تیری اکھ نہیں بندی اس آکھیا بھلے لوگا میری اکھ نہیں بنتی کل فیس پرسوں لئی آخیا اکھ ٹھیک ہو گئی سی اج تو آنا اکھ نہیں بندی اس آخیا بدبختا جس گھر وچ نور بھری آن اتھے انیاں نو اکھیں ملدیاں اللہ دی قسم اے نور بھری اینو پتہ ہے میرے کوہڑ دا اے جاندا ہے کہ میں کتنا کوہڑا ہاں کتنا میرے اندر غلاظت ہے اگر اس نو قرآن دی اکھ مل گئی حدیث دی اکھ مل گئی میرے اندر دے کوہڑ دا پتہ چل جائے گا میں لوگاں نو دھوکا دینا جڑا پیری دے نام تے لوگاں نو دھوکا دینا جڑا بزرگی دے نام تے جدوں اس انے نے قرآن دی اکھ لے لئی حدیث دی اکھ لے لئی اینو پتہ لگ جائے گا میرے کوہڑ دا اے میرے کول پوچھے گا مولوی جڑی کل خانی کرنا دی دلیل کیا ہے جڑی جمعرات کرنا دی دلیل کیا ہے جڑا تیجے دا ختم پڑھنا دی دلیل کیا ہے جڑے حلال کرنا دی دلیل کیا ہے جڑا عدالتی نکاح کرنا دی دلیل کیا ہے اے جڑیاں 20 تراویحاں پڑھنا دی دلیل کیا ہے جڑا نبی دے رفع یدین تے اعتراض کرنا ہے اے دی دلیل کیا ہے نبی دی نماز تے اعتراض کرنا دی دلیل کیا ہے اس واسطے انت نور بھری تینوں قرآن تے حدیث دی اکھ نہیں لین دیندی اور اہل حدیث اس زمین تے انے نو اکھ دے کے رہے گا نور بھری دا کوہڑ کٹ کے رہے گا او بس کرو رمضان بس کر فآمنوا باللہ ورسولہ النبی الأمی الذی یؤمن باللہ وکلماتہ
واتبعوه لعلكم تهتدون۔ اللہ پاک فرماندا ہے میں اللہ دی من فامنو باللہ، او مولویا میں اللہ دی من لے تینوں رزق دیون والا میں اللہ دی من لے تینوں کھواون والا میں اللہ دی من لے تینوں گندے پانی وچوں حسن و جمال دیاں تصویراں بناون والا میں۔ کائنات دے اندر جمادات دیاں تصویراں بن جاندیاں نے، لکڑیاں دیاں تصویراں بن جاندیاں نے، پتھراں دیاں تصویراں بن جاندیاں نے، لوہے تے تانبے دیاں تصویراں بن جاندیاں نے، او میاں پلاسٹک دیاں تصویراں بن جاندیاں نے، برف دیاں تصویراں بن جاندیاں نے، مگر پانی دے قطرے تے تصویر بناون والا کوئی نہ۔ اللہ پاک فرماندا ہے مینوں من لے، یخلقکم فی بطون امہاتکم خلقا من بعد خلق فی ظلمات ثلاث ذالکم اللہ ربکم لہ الملک۔ مینوں من لے ایک گندے پانی وچوں تینوں جمال تے حسن دیاں تصویراں دیون والا کوئی نہ ہے۔ اے اکھ وچ نور چاننا میرے بغیر کوئی نہیں دین والا ہے، زبان نو قوت بولن دی میرے بغیر دین والا کوئی نہیں۔ او مٹی دے خلاصے کڈ کے اللہ پاک فرماندا لقد خلقنا الانسان فی سلالۃ من طین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك اللہ۔ او گندے پانی وچوں تینوں بناون والا میں اج موئے دیاں قبراں تے جا کے سڑیندا پیونا ہے، اج میاں موئے ہوئے نو جا کے بے قصبے جانا نو جا کے سڑینا ہے۔ مینوں کنڈ کر کے جاون والیاں ذرا غور تے کیتا کرنا ہے کہ تیرے واسطے زمین دے سینے چیر کے رزق کھلارن والا میرے بغیر کوئی نہیں۔ کل من یرزقکم من السماء والارض امن یملک السماء والابصار ومن یخرج الحی من المیت ومن یخرج المیت من الحی ومن یدبر الامر فسیقولون اللہ قل فلا تتقون فذلکم اللہ ربکم الحق فماذا بعد الحق الا الضلال۔ موہیاں جہاں کے میری شکایتاں کرنے والے آئے، کہنا دے بزرگاں دیاں قبراں تے چوکھٹاں تے جان والے آئے، میں جیندے خدا نو چھوڑن تے انہاں دیاں قبراں تے جا کے متھے پہ رگڑے نہ جڑے دی پروں میں قرآن دے اندر آنکھ چھوڑیا ہے ان تدعوہم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير۔ اللہ پاک فرمانے میری من ہے کہ مجھے تینوں بناون والا بھی میں ہاں، تینوں پالن والا بھی میں ہاں، تینوں کھواون والا بھی میں ہاں، تینوں رزق دیون والا بھی میں ہاں، تینوں زندگی دیون والا بھی میں ہاں، تینوں صحت دیون والا بھی میں ہاں، تینوں اولاد دیون والا بھی میں ہاں، تینوں عالم بناون والا بھی میں ہاں، تینوں چودھری بناون والا بھی میں ہاں، تینوں عزت دیون والا بھی میں ہاں، تینوں مقام دیون
والا بھی میں ہاں، تینوں اولاد دیون والا بھی میں ہاں، تینوں زمین دا وارث بناون والا بھی میں ہاں۔ اللہ پاک فرماندا ہے میرا حق بندا ہے کہ میں تیرا مالک تے خالق ہاں، میری منیاں کر آدھا اللہ مننا تے کیویں مننا تیریاں، مینوں دس تو تینوں کیویں کر کے میں مننا ہے، تو کیویں کر کے اپنے آپ نو منواونا چاہنا ہے۔ اللہ دا قرآن ہے، اللہ پاک فرماتا ہے فآمنوا باللہ ورسولہ النبی الامی الذی، یہ مننے مینوں میرے اس نبی تے رسول نو پڑھ، میرے اس نبی تے رسول دیاں من لائے، النبی الامی، جندا مخلوق چ کوئی استاد کوئی نہیں، او جیڑا کچھ بھی پڑھیا کہ بندیاں کولوں کوئی نہیں پڑھیا ہے، او دا استاد نہ کوئی مولوی، نہ کوئی پیری، نہ کوئی شاعری، نہ کوئی مجتہدی، نہ کوئی نبی تے ولی، او جیڑا کچھ بھی مسئلے بیان کریندا ہے او کہیں مولوی کولوں پڑھے ہوئے نہیں ہوندے، او دیاں سوچاں دے عکاس نہیں ہوندے، اپنی مرضیاں نال مسئلے نہیں دسیندا۔ النبی الامی، او دا میں استاد ہاں، او میرا شاگرد ہے، میں انہوں پڑھایا ہے، میں انہوں سکھایا ہے، میری تربیت یافتہ ہے، جیڑا مسئلہ بھی کریندا ہے میں دی گارنٹی دینا۔ النبی الامی، او میرے کولوں پڑھے ہویا ہے، کسے غیر کولوں پڑھے ہویا کوئی نہیں۔ اللہ پاک فرماندا یؤمن باللہ وکلماتہ واتبعوہ لعلکم تہتدون، میری گارنٹی میرے یار محمد رسول اللہ دیاں گلاں تو من لے، میرے سجن مصطفیٰ دیاں باتاں تے یقین تو کر لے، مینوں اللہ ہون دی قسم لعلکم تہتدون، میں تینوں ہدایت دیاں پگ ڈنڈیاں تے چڑھا دیاں گا۔ اسے واسطے قرآن دا دوسرا مقام سنے، اللہ پاک فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وآمنوا برسولہ یؤتکم کفلین من رحمتہ ویجعل لکم نورا تمشون بہ ویغفر لکم واللہ غفور رحیم۔ اللہ پاک فرماتا آمنو برسولہ، او کلمہ پڑھن والیا یقین کر میرے رسول تے، جو کچھ میرا رسول آکھے او بھی حق سمجھیا کر، جو کچھ میرا رسول کرے او بھی حق سمجھیا کر، جیڑی چیز نہ کرے او تے نہ کرن وچ حق سمجھیا کر، جیڑی چیز تو رک جاوے او تے رک ونجن نو حق سمجھیا کر، حتیٰ کہ میں حق نو محمد وچ اتنا پا دیتا ہے بولنا تے اپنی جگہ تے رہ گیا ہے، میرا مصطفیٰ سن کے چپ کر کے بہ جائے، میں اپنے یار دی چپ نو بھی دین تے حق بنا چھوڑیا ہے۔ لا کائنات دے اندر کوئی مولوی حوالہ پیش کر فلانے مولوی صاحب حضرت صاحب دا بکل مار کے بہنا حق ہے، فلانا حضرت صاحب قبر 40 دہاڑے توڑی بیٹھا رہے دا بہنا 40 دہاڑے حق ہے، فلاں حضرت صاحب جناب خوہ دے اندر الٹا لٹک کے 40 دہاڑے نماز پڑھی دی نماز حق ہے، فلاں حضرت صاحب دا فلاں عمل حق ہے۔ اللہ فرمانے نے کہ وجود مصطفیٰ ایسا ہے جس نو میں ایہو جیا بنایا ہے، صرف بنایا ہی نہیں، اللہ فرمانے علمہ کما لم تکن تعلم، بناون دے بعد میں دی تعلیم و تربیت بھی آپ کیتی ہے، تعلیم تربیت کرن دے بعد اللہ فرمانے نو استاد دے منصب تے بھی میں لے یعلمہم الکتاب والحکمہ، میں اپنے مصطفیٰ نو کائنات دا مرشد بھی آپ بنایا ہے۔ میرا مصطفیٰ کائنات اگر مسند استاد تے آیا ہے، مسند تعلیم و تعلم تے آیا ہے تے میری مرضی نال، مسند رشد و ہدایت تے آیا ہے تو میری مرضی نال، کائنات دے اخلاق رذیلہ دے تزکیے واسطے آیا ہے تو میری مرضی نال، کائنات نو علم و عرفان اور حکمت دی دولت دین واسطے آیا ہے تو میری مرضی نال۔ جیڑا رب دی مرضی دا پابند ہے او دی گل منیندا نہیں، تے جیڑا رب دی کدی منیندا ہی نہیں او دے پیچھے ٹرنا تو یہ حضرت صاحب کلابے پائن کڑے پائن یہ فلاں ہے ملنگ دھڑنگ جس نو کسی چیز دا کوئی ہوش ہی نہیں، یہ پہنچی ہوئی سرکار ساڈے کبیر والے جاؤ کچھ میل پہلے کچھ کلومیٹر اتھے ایک کئی سال پہلے ایک
چوڑا مر گیا، چوڑے اتنے نال سڑک دے دفن چ کیتا، ہوں مسلمانوں تک قبرستان دفن نہیں کرن دینا۔ ہن ساڈے علاقے چ ایک رواج تے ریت ہے کہ جس دے بال نو پانی واترے، چھوٹے بالاں نو دانے چھوٹے چھوٹے نکل آندے نے، اے پانی واترے دانے نکلے نہ سرخ تے میاں لوگ آدن چوڑے دی قبر تے جا کے اس بال کو دھواں ہو چا غسل چدی ہو تے نالے او بھانڈا برتن تھائی تروڑ کے ویا۔ ہن مٹی دا لوٹا لے وینا پانی دا، بال نو نہ چوڑے دی قبر تے نواونا بے پانی واترے مک ویسن نالے جناب والا اتھے کہ ہو سی بھانڈے تروڑ کے آونا۔ کئی سال انہیں چوڑا رہا، ہن چند سالاں دے بعد دربار بھی بن گیا تے پیر بھوگی شہید بن گیا۔ کی بن گیا؟ ہائے ہائے اللہ دی قسم، اج مسجد بنائیے این او سی لینا پیندا ہے، حکومت تو اجازت لینی پیندی ہے، اے محلے والے راضی ہیں تو مسجد بنے گی۔ اللہ دی قسم اج کوئی قبر جا کے کوئی مٹی دی ڈھیری کسے سڑک تے کسے روڈ تے رکھ کے اتے ساوا کپڑا چپائے انہوں کسے این او سی دی لوڑ ہے؟ کسے شاید دی ضرورت نہیں، بس بابا کسے نو اعتراض کوئی نہیں، رات ہی رات بابا بن گیا، رات ہی رات امیں کایا، رات ہی رات بن گیا، پولیس ہی نال لگتی پئی ہے، حکومت دی عدلیہ نظمیہ بھی لگتی پئی ہے، سارا شہر لگتا پیا ہے۔ او یار کل تے ایتھے رڑا میدان ہے، کش ہی کا نہیں، اج راتی جڑے میری زال میری بی بی پیشاب کرن گی تینوں آواز ہے اوہوں اتھے نہ کریں پئی، بس پیر صاحبان اتھے مٹی آ گئی ہے، کہیں نہیں این او سی دا آکھیا، کہیں نہیں آخیا کتھے پیر کتھے بزرگ کیڑا بزرگ ہے تے جے مسجد بننے لگے تے این او سی لے فلاں لے فلاں لے فلاں لے، اے محلے والے نو راضی کر۔ حضرات آئیے اپنے ذہن نو اپنے دل و دماغ نو قرآن و سنت نال منور کیجئے، اپنی دعوت قرآن و سنت نال بلا جھجک عام کیجئے۔ میرا اور تہاڈا پیر و مرشد ہے جو بے عیب ہے لا ریب ہے، اور لوگ اپنے مولوی چھپان، لوگ اپنے پیراں تے پردے پان، لوگ اپنے بزرگاں تے پردے پان، لوگ اپنے گدی نشیناں تے پردے پان۔ میں علالنان اپنے مرشد دی ہر صفت کیوں نہ بیان کراں، ہر کمال کیوں نہ بیان کراں، ہر عادت کیوں نہ بیان کراں، ہر حدیث کیوں نہ بیان کراں، ہر کردار کیوں نہ بیان کراں۔ میرا مرشد وہ ہے جس تے عیب کوئی نہیں، میرا مرشد وہ ہے جس جیسا سچا کوئی نہیں، میرا مرشد وہ ہے جس جیسا دنا کوئی نہیں، میرا مرشد وہ ہے جس جیسا سیاح کوئی نہیں، میرا مرشد وہ ہے جس جیسا رب دا محبوب کوئی نہیں۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔